تو منہ نہیں موڑنا جے دنیا اندر رہندے ہویا میری عبادت کولو منہ موڑ لیا کل قیامت دا دن ہوئے گا جدو میں رب دے کول آئیں گا فرمایا میں رب بھی تیرے کولو منہ موڑ لاواں گا اور وہ انسان کتے کامیاب ہو سکتا ہے کل قیامت دا دن ہوئے اور اللہ ایسے بندے دے کولو اعراض کر لین منہ موڑ لین اعراض ہو جائے اس بندے دے نال کلام نہیں کرنا اینو معاف نہیں کرنا اے دے گناہ نہیں بخشے جانے اینو پاک نہیں کرنا اے دے چہرے وال نہیں دیکھنا ہے وہ انسان دا تے ستیہ ناس ہو جائے گا اس واسطے اللہ نے اگر موقع عطا کیتا ہے اس دنیا دی زندگی دے اندر اللہ رب العالمین دی عبادت کرو اس دنیا دی زندگی اندر جنہ تعلق بنا دے ہو اللہ دے نال تعلق بناؤ جنہ بنا سکتے ہو تے جے تعلق توڑ لیا ونجا لیا بگاڑ لیا ضائع کر لیا وقت نو پھر کل قیامت دے دن پچھتاوے تو علاوہ اور کچھ نہیں ہوئے گا اس واسطے اللہ رب العالمین نے جدو آدم علیہ السلام نو بنایا نا تے اللہ رب العالمین نے فرشتیاں نو کہا اوے میرے فرشتے ہو میں آدم نو بنان لگیا انسان نو بنان لگیا اللہ رب العالمین نے فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً اللہ رب العالمین نے فرشتیاں نو مخاطب کر کے کیا فرشتیو میں جان نشین بنا رہے ہیں جان نشین تو مراد آدم علیہ السلام انسان بشر بننا اے مراد ہے خلیفہ دا معنی اے انسان بننا یا پچھلے پہلے کئی روایات دے اندر یہ ہے انسانہ تو پہلے اس دنیا اندر جن آباد سن تے انہاں دا جان نشین چینج کر کے اللہ تعالیٰ نے اس آدم علیہ السلام نے بنایا اللہ رب العالمین فرماندے نے اے میرے فرشتے ہو میں اس زمین دے اندر جان نشین خلیفہ نائی بنان والا ہاں تے فرشتیاں نے کیا قالو اتجعلو فیہا من یفسد فیہا ویسفک الدماء فرشتے کہنے لگے اللہ اے ساڑھے رب العالمین اس زمین اندر تو اے چیز بنان لگے آئے جیڑے لوگ آپس دے اندر فساد کرنگے وَيَسْفِكُ الدِّمَاء اور خون بہانگے ایسی مخلوق نو پیدا کرن لگے ہیں اللہ اے کہن لگے اے اللہ انہاں نو پیدا کرن لگے ہیں اے خون بہانگے آپس دے اندر قتل و غارت کرنگے آپس دے اندر خون بہانگے فساد کرنگے اے فرشتیاں دا اعتراض کرنا نہیں سی بلکہ اس وجہ تو کہہ رہے سن کہ جڑی نئی مخلوقات پیدا کی دی جائے گی نئے لوگ پیدا کیتے جان گے نئی مخلوق نو پیدا کیتا جائے گا ایک کس واسطے پیدا کیتا جائے گا ایک کیڑی صلاحیت رکھ دی ہوئے گی جڑی نیکی بھی کرے گی نیکی دے نال بدی بھی کرے گی ایسی صلاحیت دے اندر ہوئے گی اس واسطے مفسرین نے یہی گل بیان کی دی ہے کہ پہلے انسانہ تو پہلے اس زمین اندر جن آباد سن جنہ دی بہت بڑی تعداد سی جن آبازن لیکن انہاں جنہ نے آپس دے اندر لڑ کر کے خون خرابہ کیتا آپس دے اندر فساد کیتا خون بہایا بڑے فسادی سن اس وجہ تو فرشتے کہہ رہے سن شاید اللہ اے انسان بھی ایسے اتنا خون بہانگے ایسے اتنا فساد کرنگے ایسے طرح خون ریزیاں کرنگے او کہ نہ دے لوگو فرشتیاں نے اسے اے گل کی دیئے اللہ رب العالمین نے فرمایا اے فرشتے کہنے لگے اللہ انہوں نے بنان دی کادی ضرورت ہے اسی جو ہاں وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ اے کہنے لگے اللہ اسی تیری حمد بیان کرنے والے ہاں تیری حمد و ثنا بیان کرنے والے ہاں اللہ تیری تقدیس بیان کرنے ہاں اللہ تیری بڑائی بیان کرنے ہاں اللہ تیری عظمتہ بیان کرنے ہاں اللہ رب العالمین نے فرمایا قال انی اعلم ما لا تعلمون اللہ رب العالمین نے فرمایا اوے میرے فرشتے ہو میں زیادہ جاننا ہاں تواڈے کولوں بہتر جانن والا ہاں میں زیادہ جانن والا ہاں قال انی اعلم ما لا تعلمون جڑا تسی نہیں جان دے ہو میں رب العالمین انہوں بہتر طریقے دے نال جانن والا ہاں آؤ کہ نہ دے لوگو ایک قتل و غارت کرنا فساد کرنا اے اج انسانہ دے اندر عام ہے
उत्ते फरिश्तियां ने कहा अल्लाह ये कत्लो गारत करनगे, ये फसाद करनगे, ओहो अज हो रहा है, लोग कत्ल कर रहे हैं, फसाद कर रहे हैं। इतने पाकिस्तान का वाकया, एक मशहूर शहर के अंदर दो भाई मौजूद सन, दो भाइयों के शहर अंदर मेन रोड के उत्ते प्लाट सन, दो ने लड़ पे, वो कह लगे मेरे ने, वो कह लगे मेरे, ऐसे तरह लड़ते रहे। बाप देखता रहा लड़न दे हुए की कर लैणगे, दोनों ने लड़द्या दोनों कतल कर छड़िया। दोनों जदों मर गए, प्यो ने चुकया, उन्हें दोने प्लाटा अंदर उन्होंने दी खबरां बना दित्तियां। इन्हां प्लाटां की वजह तू लड़ रहे हो, उन्हां प्लाटां अंदर कबरां बना दित्तियां कि हम मतलब इन्हां प्लाटां अंदर पे रहोगे, ये ना तुहानू फायदा देणगे ना नुकसान देणगे, बल्कि नुकसान अंदर चले गए हो, घाटे अंदर चले गए हो। इस वास्ते कहना दे लोगो, अल्लाह रब्बुल आलमीन की इबादत करना, अल्लाह रब्बुल आलमीन के सामने झुकना, ये बहुत बड़ी फजीलत है। इते जनाब अल्लाह रब्बुल आलमीन ने फिर आदम अलैहिस्सलाम नु बनाया। आदम अलैहिस्सलाम अल्लाह रब्बुल आलमीन ने कुछ कलिमा सिखाए, वअल्लम आदम अल अस्मा कुल्लहा सुम्मा अरज़हुम अलल मलाइका फ़क़ाल अंबिऊनी बिअस्माइ हाउलाई इन कुंतुम सादिकीन। अल्लाह रब्बुल आलमीन ने आदम अलैहिस्सलाम नो कुछ कलिमा सिखाए, कलिमा सिखा करके ए फरिश्तियां नु गया, ए फरिश्तियो तुसी इन्हां दे नाम दसो, जिन्हां चीज़ां दे नाम मैं तुहानू कह रहा इन्हां दे नाम दसो। लेकिन फरिश्तियां अंदर इतनी सलाहियत मौजूद नहीं है इन्हां चीज़ां दे नाम दसन दी। फिर अल्लाह ताला ने आदम अलैहिस्सलाम नु कहा, हे आदम इन्हां दे नाम पढ़ करके सुना, इन्हां नु जनाब पढ़ करके इन्हां दे सामने पेश कर। हज़रत आदम अलैहिस्सलाम ने सारिया चीज़ों के नाम पढ़ ले, दुनिया के अंदर दुख तकलीफा भुख प्यास बीमारी निकी तो निकी लै करके बड़ी तो बड़ी चीज़ लै करके आदम अलैहिस्सलाम ने सारिया गिन गिन करके दस दित्तियां। फिर अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, कालू सुबहानक ला इल्म लना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। ए फरिश्ते कहने लगे, ए साडे अल्लाह तू ज्यादा जानन वाला है, अल्लाह जेड़ा इलम तेनों है वो इलम सानू नहीं है, साडे इलम अंदर ये बात नहीं है। फिर अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, काला या आदम अंबिहुम बिअस्माइहिम फलम्मा अंबाहुम बिअस्माइहिम काला अलम अकुल लकुम इन्नी आलमु गैबस समावाति वल अर्ज़ व आलमु मा तुबदूना व मा कुंतुम तकतुमून। अल्लाह फरमाते ने, ओ मेरे फरिश्तियों मैं जानन वाला हाँ जमीनों आसमान दे गैबानों, जेड़ी चीज़ जाहिर है ओनू भी जानन वाला, जेड़ी चीज़ पुशीदा है ओनू भी जानन वाला, सारिया चीज़ां नू मैं रब जानन वाला। फिर अल्लाह रब्बुल आलमीन ने हज़रत आदम अलैहिस्सलाम नो किस तरह बनाया। अल्लाह रब्बुल आलमीन ने आदम अलैहिस्सलाम की मिट्टी नू जमा किया, मिट्टी नू जमा करके अल्लाह रब्बुल आलमीन ने 40 दिन इस मिट्टी नू ऐसे तरह रखिया। शैतान गुजरदा ना, शैतान मिट्टी नू लत मारदा ठुड्डे मारदा, ए मिट्टी की की औकात है, जे अगर इनू मेरे ते मुसलत कर दिता गया मैं इनू जरूर तबाहो बर्बाद करांगा, ते जे मैनू एदे ते मुसलत कर दिता गया ते मैं जनाब कदे भी इनू तस्लीम नहीं करांगा, कदे दी गल नहीं मनांगा। इधर जनाब अल्लाह रब्बुल आलमीन ने आदम अलैहिस्सलाम अंदर रूह नू फूंकिया, जदों रूह नू फूंकिया जिमें जिमें जिसम अंदर रूह जा रही है ऐसे तरह गोश्त बनता जा रहा है, खून बनता जा रहा है। जदों ये नाफ तक रूह आ गई तो आदम अलैहिस्सलाम उठ करके बैठन लगे, कोशिश करने लगे मैं उठ करके बैठा। इतने अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, इंसान जल्दबाज है, इंसान बड़ियां जल्दियां करने वाला, इंसान बड़ा जल्दबाज है। फिर ऐसा ऐसा पूरे जिस्म अंदर इस रूह नू फूंकिया गया, पूरे जिस्म अंदर रूह आ गई है। जदों रूह आ गई हज़रत आदम अलैहिस्सलाम उठ करके खड़े हुए, सब तो पहले छींक आई है, छींक आके हज़रत आदम अलैहिस्सलाम ने पढ़ा अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया यरहमुकल्लाह, अल्लाह फरमाते हैं अल्लाह तेरे उत्ते रहम करे। आदम अलैहिस्सलाम नो अल्लाह ने बना करके ऐसे तरह फरिश्तियां नू इकट्ठा किया।
اے شیطان بھی آ گیا، ابلیس آ گیا۔ پھر اللہ رب العالمین نے فرمایا وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَىٰ وَاسْتَكْبَرَ وَكَانَ مِنَ الْكَافِرِينَ۔ اللہ فرماندے نے اے میرے فرشتے ہو، میں اس آدم نو بنا لے آئے، اس آدم دے واسطے تسی سجدہ کرو۔ اے سجدہ شکرانے دا سجدہ سی، تعظیم دا سجدہ سی، اے کوئی عام رب العالمین والا سجدہ نہیں سی بلکہ تعظیمی سجدہ سی۔ یہ تو مراد لے لئیے کہ بندے نو سجدہ کرنا چاہیے، آدم علیہ السلام نو سجدہ ہویا، انسان نو بھی سجدہ کرنا چاہیے نہیں۔ پہلیاں شریعتاں دے اندر انسان نو سجدہ کرنا اے جائز سی، لیکن امت محمدیہ واسطے اے تعظیمی سجدہ بھی ختم کر دیتا گیا، اینو منسوخ کر دیتا گیا۔ سارے ملائکہ نے سجدہ کر لیا، ساریاں چیزاں نے سجدہ کر لیا، لیکن ابلیس ابلیس نے سجدہ نہ کیتا۔ ابا واستکبر وکان من الکافرین، نے تکبر کیتا، کہنے لگیا اے مٹی دا بنیا ہویا، میں اگ دا بنیا ہویا، اینو میں سجدہ کرا۔ نے تکبر کیتا، غرور کیتا۔ جدو تکبر ہوئے، غرور انسان اندر آ جائے، کسی چیز اندر بھی غرور آ جائے، گھمنڈ آ جائے، او کدے بھی اپنے آپ نو نیچا تسلیم نہیں کرے گا۔ اتنے رب العالمین نے فرمایا وَلَقَدْ خَلَقْنَاكُمْ ثُمَّ صَوَّرْنَاكُمْ ثُمَّ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا۔ میرے اللہ رب العالمین نے فرمایا اسی تانوں پیدا کیتا، تہاڈیاں صورتاں بنائیاں، پھر اسی تانوں کیا آدم واسطے سجدہ کرو، پھر سارے نے سجدہ کر لیا سوائے ابلیس دے۔ اللہ رب العالمین نے ابلیس نو مخاطب کیتا، اللہ رب العالمین نے فرمایا قال ما منعک اللہ تسجدا اذ امرتک، تینو کس چیز نے روکیا جدو میں رب نے تینو حکم دیتا کہ آدم نو سجدہ کرو، تو آدم نو سجدہ نہیں کیتا، تینو کس چیز نے روکیا؟ یہ کہنے لگیا قال انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ اے اللہ انو تو مٹی گارے دے نال بنایا، مینو اگ دے نال بنایا، تے میں اے دے تو بہتر ہاں، خیر منہ میں اے دے تو بہتر ہاں، لہٰذا میں بہتر ہاں تے میں مٹی نو سجدہ کراں، میں مٹی دے بنے ہوئے آدم نو سجدہ کراں، اس انسان نو سجدہ کراں، میں سجدہ نہیں کرنا، میں اے دے تو بہتر ہاں۔ پھر اللہ رب العالمین نے فرمایا قال فاہبط منہا فما یکون لک ان تکبر فیہا فاخرج انک من الصاغرین۔ اللہ رب العالمین نے فرمایا پھر تو نکل جا، جیڑا بندہ تکبر کرے او دا حق نہیں بندا آسمان دے اندر ہے، جڑا بندہ غرور کرے تکبر کرے او دا پھر حق نہیں بندا، او آسمان اندر رہ کر کے اپنی زندگی گزارے۔ فاخرج فإنک من الصاغرین، نکل جا تو ذلیل اندروں، تو ذلیل خوار ہو جائیں گا۔ ایک کہنے لگیا قال انذرنی الی یوم یبعثون، اللہ میں ایک گل کرنا ہاں، جاندیاں جاندیاں رک کر کے کہنے لگیا اللہ میں ایک گل کرنا ہاں، مینوں مہلت دیتی جائے، قیامت دے دن تک مینوں مہلت دیتی جائے، قیامت تک مینوں مہلت مل جائے۔ اللہ رب العالمین نے فرمایا قال انک من المنظرین، جا تینوں مہلت مل گئی ہے، قیامت تک تینوں مہلت مل گئی ہے، لیکن دی زندگی دا حساب نہیں ہے کہ کدوں تک انہوں مہلت ملی ہے، قیامت تک ہے یا قیامت تو پہلے ہی مر جائے گا۔ اے واضح قرآن مجید اندر اے ارشاد نہیں فرمایا بس تینوں مہلت مل گئی ہے۔ اے کہنے لگیا قال فبما اغویتنی لاقعدن لهم صراطک المستقیم، کہنے لگیا اللہ سونیا تو مینوں گمراہ کر چھڑیا، راہ راست دے تو ہٹا چھڑیا، ہن میں کوشش کراں گا تیرے بندیاں نو راہ راست تو ہٹاواں گا، تیرے بندیاں دے اوتے میں ڈاکے ڈالاں گا، تیرے بندیاں نو تیرے راستے تو دور کراں گا، انہاں نو بھگاواں گا، انہاں نو نینداں اندر سلاواں گا، راہ راست تے جا جا کر کے بیٹھاں گا، جتھے میرا دا لگیا اوتھے دا لگاواں گا، جتھے میرا بس چلیا اوتھے میں بس چلاواں گا، انہاں نو گمراہ کراں گا۔ کوئی نماز پڑھے گا
تیری عبادت کرے گا میرا جتھے بس چلے گا میں انہوں لے کر کے آواں گا انہوں سیڈ تے ہٹاواں گا پھر اللہ رب العالمین نے فرمایا قال اخرج منها مذءوما مدحورا جا نکل جا ذلیل و خوار ہو کر نکل جا نکل جا نکل جا تو نکل جا لمن تبعک منهم لأملأن جہنم منکم اجمعین جیڑا تیری گل منے گا جیڑا تیرے پیچھے لگ جائے گا جیڑا تیرے تو طریقے تے چلے گا انہوں میں جہنم دینا اندر تینوں اور انہوں ملا کر کے انہوں جہنم اندر سٹاں گا جیڑا تیری گل منے گا انہوں نال ملاواں گا تیرے نال سارے انہوں کٹھا کر کے میں جہنم اندر سٹاں گا اے کہنے لگے اللہ میں پوری کوشش کراں گا تیرے بندیاں نو گمراہ کراں گا ہن ایک بندہ نیک پیچھے بڑی کوشش کر رہا ہے عالم ہے دیندار ہے قرآن والا ہے نمازی ہے وہ تے پیچھے بڑی کوشش کرتا ہے کسے طریقے نال انہوں میں راہ راستوں ہٹاواں کسے طریقے نال اے نمازاں چھوڑ جائے کسے طریقے نال اے قرآن پڑھنا چھوڑ جائے کسے طریقے نال اے ذکر کرنا چھوڑ جائے اے بڑی کوشش کرتا ہے عام بندہ بے نمازی گناہگار اور گناہ مندی دل اندر پھنسن والا وہ دے پیچھے انہوں نہیں کرتا انہوں پتہ ہے ساڑی فیلڈ دا ہے اے ساڑے طبقے دا ہے انہوں نہ بھی کہیے نہ کہیے اے ساڑے نال دا ہی ہے بے نمازی ہے کوئی گل نہیں ساڑے نال دا ہے لیکن وہ دے پیچھے لگنا ہے جیڑا نمازی ہے قرآن دی تلاوت کرن والا ہے ذکر و ذکار کرن والا ہے اے او دا پیچھا کردا ہے انہوں میں راہ راستے تو ہٹاواں اے دے پیچھا کراں اے کتھے بے نماز بن جائے اے کتھے قرآن دا باغی بن جائے اللہ دے ذکر دا باغی بن جائے اے دے پیچھے بڑیاں کوششاں کر جائے لیکن کہنا دے لوگو جیڑا بندہ پکا ہو جائے مسلمان بن جائے مواحد بن جائے جناب اللہ رب العالمین دا ہو کر کے زندگی گزارے اللہ رب العالمین فرماندے نے جیڑا میرا ہوئے گا وہ کدے تیری گل نہیں منے گا اوے جیڑا پکا میرا ہوئے گا وہ تیری گل نہیں منے گا تیرے اشارے اندے ہوتے نہیں چلے گا تیری پکڑ اندر نہیں آئے گا تیرے وسوسات اندر نہیں آئے گا اس واسطے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اس شیطان دے کولو پناہ منگیا کرو گھر دے اندر داخل ہویا کرو تے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کر کے داخل ہویا کرو کپڑے اتاریا کرو تے کپڑے اتارن دی دعا پڑھیا کرو واش روم اندر جایا کرو واش روم اندر جان دی دعا پڑھیا کرو شیطان تہاڈا کچھ نہیں بگاڑ سکے گا تے جس بندے نو پتہ ہی نہیں ہے کپڑے اتاری جا رہے ہے واش روم اندر جا رہے ہے کوئی پتہ نہیں دعا کی پڑھنی ہے اوے جدو انسان کپڑے اتار دیندا ہے واش روم اندر چلا جاندا بیٹھ جاندا ہے شیطان جنات اے شرمگاہ نال ابن آدم دی شرمگاہ نال اے کھیڑ دینے اے کھل کھلاندے نے مذاق کر دینے اس واسطے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو واش روم اندر جاؤ دعا پڑھ لیا کرو بسم اللہ اللہم انی اعوذ بک من الخبث والخبائث اندر اللہ سونیا میں تیرے کولو پناہ منگنا ہاں انہاں خبیث جنہاں دے کولو خبیث جننیاں دے کولوں عام چٹیل میدان اندر بیٹھ جاندا ہے اوتھے بھی دعا پڑھ کر کے بیٹھدا ہے پھر جنات اے شیاطین اس بندے دا کچھ بگاڑ نہیں سکدے بیزاری کرو اس شیطان دے کولوں جان چھوڑاؤ اللہ دا ذکر و ذکار کریا کرو سویا کر اللہ دا ذکر کر کے سویا کر اٹھیا کر اللہ دا ذکر کر کے اٹھیا کر شیطان بے ایمان دیاں گراں کھل جان گیاں شیطان تیرا کچھ نہیں بگاڑ سکے گا اے شیطان بڑے جناب دعوے کر کے آیا اللہ میں تیرے بندیاں نو گمراہ کراں گا راہ راست تو ہٹاواں گا راہ راست دے کولوں انہاں نو دور کر دیاں گا اے قرآن پڑھن گے انہاں دے دل اندر میں وسوسے گراں گا اے جناب نمازاں پڑھن گے انہاں دے دلاں دے اندر میں وسوسے ڈال دیاں گا جدوں اللہ دا ذکر کرن گے انہاں دے دلاں دے اندر میں وسوسے پا دیاں گا اے اللہ دے نال اے گلاں کر کے آیا اللہ فرماندے نے جا شیطان جیڑا تیری منے گا تور او جہنم اندر جائے گا اے نہیں ہے انہوں کامیابی مل جائے گی نہیں جیڑا تیری منے گا اسی انہوں جہنم اندر سٹاں گے وہ جہنم اندر سڑے گا اور ابن آدم سجدہ کردہ ہے پھر شیطان بیٹھ کر کے روندہ ہے ابن آدم نو سجدے دا حکم دیتا گیا سجدہ کر لیا ابن آدم نے سجدہ کر لیا لیکن میں سجدہ نہ کر سکیا ابن آدم نماز پڑھ ہے شیطان روئی جا رہا ہے ٹھائیں مار کر کے روندہ ہے
आंसू बहांदा है, ओए मेरी बदबख्ती, ओए मेरी बदनसीबी, मैनू सजदे दा हुक्म दिता गया लेकिन मैं सजदा ना कर सकिया। इब्ने आदम नू सजदे दा हुक्म होया, इन्हें सजदा कर लिया। अज अल्लाह नू मनाई जा रहे है, अल्लाह दे सामने सजदे कीती जा रहे है, अल्लाह दे सामने रोई जा रहे है। एदियां इबादतां कबूल हो रही, एदियां जनाब नमाज़ां कबूल हो रही। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जदों अजान हुंदी है ते शैतान दौड़न लगा देंदा है, इन्नी दौड़ लगांदा है, इन्नी स्पीड लगांदा है। फरमाया चलदियां दौड़दियां एदी हवा खारिज हो जाती है। लेकिन कहना दे लोग साडे ते मुसलमानां दा भी हाल है, जो ही अजान हो जाए जे अगर असी मस्जिद के करीब बैठे हैं तो असी जनाब अपनी महफिल नू खराब करते निकल जाने, छोड़ जाने। चलो जी अजान हो गई है, बस नमाजी आन गए, वो चलो इथू चलने। ये बदनसीबे की बात है, एक बंदा मस्जिद के करीब बैठे है, अजान हो गई है, नमाज का टाइम है और वो नमाज नहीं पढ़ता, ये अल्लाह वाले से बंदे नू तौफीक नहीं है। और जिस बंदे नू रब वालों तौफीक मिल जाए वो अल्लाह दे रास्ते अंदर आंदा है, रब दे घर अंदर आंदा है, आकर के नमाज पढ़ता है। ते जिस बंदे नू तौफीक ही ना मिले चाहे करीब बैठे आ रहे, ये बंदा ये ना समझे मैं नमाज छोड़ दी है, अज मैं कोई नमाज नहीं पढ़ी, बस सुकून दे नाल पूरा दिन गुजारे आए। ये दी बदन नसीबी दी बात है, खुश नसीबे दी बात नहीं है। एक बंदा नमाज़ां दी फिक्र ही नहीं करता, ये ते बद नसीबे दी बात है। पूरी जिंदगी गुजारे, हफ्ते गुजर गए, दिन गुजर गए, जुमे गुजर गए, कदे दिल अंदर ये ख्याल नहीं आया यार मैं पूरे हफ्ते अंदर मैं नमाज़ां कितनियां पढ़ियां, इस पूरे हफ्ते अंदर मैं अल्लाह दा जिक्र कितना कीता, इस पूरे हफ्ते अंदर मैं अल्लाह दे सामने रोया हाँ कि नहीं रोया, इस पूरे हफ्ते अंदर मैं अल्लाह दे कुरान नू भी पढ़िया या नहीं पढ़िया। कदे गौर फिक्र करया करे, दुनिया के हिसाब असी बड़े लगा लेने, फलां कम अंदर घाटा आया, फलां कम अंदर मुनाफा आया, ये हिसाब ते बड़े लगाने। ओए कदे नेकियां दा हिसाब लगाया कर, कदे नमाज़ां दा हिसाब लगाया कर, कदे जुम्मियां दा हिसाब लगाया कर। मैं इस महीने अंदर कोई जुम्मा ते नहीं ज़ाय कीता, मैं इन्हां दिनां दे अंदर कोई नमाज ते नहीं ज़ाय कीती। जदों दुनिया अंदर हिसाब करते रवांगे कल क़यामत दे दिन दा हिसाब आसान हो जाएगा, बड़ा मुश्किल नहीं वो हिसाब होएगा। जे हिसाब दुनिया के अंदर ना कीता, अपना हिसाब खुद दुनिया अंदर ना कीता, आखिरत दा हिसाब बड़ा मुश्किल होएगा, वो हिसाब बड़ा सख्त होएगा। इस वास्ते कहना दे लोगो दुनिया के अंदर अल्लाह की इबादत कर, अल्लाह के सामने झुक, इधर अल्लाह की इबादत कर, शैतान नाराज हो जाएगा कोई गल नहीं, शैतान जाएगा जहन्नम अंदर। जेड़ा रहमान राजी करेगा रहमान नो जन्नत अंदर ले करके जाएगा। इस वास्ते रहमान की इबादत करे कर, जिस रहमान ने तेनों दुनिया के अंदर भेजा, इंसान बनाया, अपने हथों के नाल बनाया, बड़ा खूबसूरत इंसान बनाया, पूरी कायनात नू बनाने वाला, पूरी कायनात दे निजाम नू चलाने वाला, फिर उस रब दा हक बनदा है कि उस रब दी इबादत की जाए। जिस रब ने पूरी कायनात नू बनाया है, पूरे जग नू बनाया है, उस रब दा हक बनदा है उस रब दी इबादत की जाए। केड़ा रब, केड़ा रब? अल्लाह खालिक सारे जग दाए, ओदे दर तो सब कुछ लभदा है। ओए अल्लाह खालिक सारे जग दाए, ओदे दर तो सब कुछ लभदा है। ओनू खालिक होना फबदा है, उसे दे सब बिसारे ने। सुबहान अल्लाह, सुबहान अल्लाह, कुदरत दे अजब नज़ारे ने। पानी ते जमीन बिछाइए, थमबाज आसमान खिलारे ने। किते सूरज वेख चढ़ाया है, सारे जग नो किमें चमकाया है, किमें जगमग कर दे तारे ने, किमें चन्नन चानन लाया है। किते
احساس دے اوے سبز غلیچے نے کتے بل بل اوے باغ بغیچے نے پھول گلیاں اوپر نیچے نے بے خوشبو نل مہکن سارے نے او دا دل جاری اوے لنگر خانہ ہے او دا کھاندا کل زمانہ ہے او دا جاری اوے لنگر خانہ ہے او دا کھاندا کل زمانہ ہے کیوں غیران دے در جانا ہے او دے درد اوے منگتے سارے نے سبحان اللہ سبحان اللہ وا قدرت دے عجب نظارے نے اس رب العالمین دی عبادت کرنی ہے جس رب العالمین نے دنیا دے اندر سارے دا سارا انسان واسطے بنایا ہے اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ يُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ اللہ فرماندے نے لوگو اپنے اللہ دی عبادت کرو اللہ دی اطاعت کرو اور دے رسول دی اطاعت کرو اللہ اطاعت کریے اللہ تیری اطاعت کریے تیرے پیغمبر دی اطاعت کریے اللہ ملے گا کی اللہ رب العالمین نے فرمایا یدخلہ جنات تجری من تحتها الانہار اللہ فرماندے نے اگر میری اطاعت کرو گے میرے رسول دی اطاعت کرو گے میں رب تانوں جنتاں دے اندر داخل کر دیاں گا جیڑی جنت میں تھوڑے واسطے بنائی ہے اس جنت دے اندر میں تانوں داخل کر دیاں گا اللہ تیرے کامیابی کیسی ہوئے گی فرمایا وذالک الفوز العظیم ایک بہت بڑی کامیابی ہوئے گی بہت بڑی کامیابی مل جائے گی اس انسان جس بندے نو جہنم دے کولو بچا کر کے اللہ دی جنت اندر اس بندے نو داخل کر دیتا جائے گا فرمایا وذالک الفوز العظیم اے بہت بڑی کامیابی مل جائے گی اے بہت بڑا کامیاب ہو جائے گا آگے اللہ رب العالمین نے فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَتَعَدَّ حُدُودَهُ يُدْخِلْهُ نَارًا خَالِدًا فِيهَا وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ اللہ فرماندے نے جیڑا بندہ اللہ اور دے رسول دی نافرمانی کرے گا اطاعت نہیں کرے گا نافرمانی کرے گا اللہ سونیا ایسے بندے دا ٹھکانہ کی ہوئے گا جیڑا بندہ تیری عبادت نہ کرے تیری اطاعت نہ کرے تیرے پیغمبر دی اطاعت نہ کرے اللہ تواڈے دونوں دی اطاعت نہ کرے فرما برداری نہ کرے اللہ ایسے بندے دا ٹھکانہ کی ہوئے گا اللہ رب العالمین نے فرمایا یدخلہ نارا ایسے بندے دا ٹھکانہ جہنم ہوئے گا خالدن فیہا ہمیشہ ہمیش والا ہمیشہ ہمیش اس جہنم اندر اس بندے نے رہنا ہوئے گا وَلَهُ عَذَابٌ مُّهِينٌ اور اس بندے واسطے رسوا کن عذاب ہوئے گا انہوں رسوا کر کے رکھ دے گا او دی زندگی نو تباہ کر دے گا او دے جینے نو تباہ کر دے گا رسوا کر دے گا جس طرح دنیا دے اندر ایک بندہ رسوا ہو جائے رسوا کر دیتا جائے لیکن انہوں کوئی اس طرح دا اگ والا عذاب نہیں ہوندا اے جہنم اندر جنہوں رسوا کر دیتا گیا جنہوں جہنم اندر ہمیشہ ہمیش زندگی مل گئی فرمایا اس بندے نو رسوا کر دیتا جائے گا اے بندہ ذلیل ہو جائے گا روئے گا کرلائے گا لیکن کہنا دے لوگو رون کرلان دا فائدہ نہیں ہوئے گا اتھے دنیا اندر اللہ کہنا اطاعت کرو اللہ رو دے رسول دی اللہ جنت دے دے گا تے جے اگر نافرمانیاں کی دیاں فرمایا جہنم ہے جیڑی رب نے بنائی ہے اس جہنم اندر فرمایا ڈال دیتا جائے گا آگے اللہ رب العالمین نے فرمایا وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ فرمایا کہ نہ دے لوگو اللہ اور دے رسول دی اطاعت تو فرما برداری کرو اللہ نے بڑے مقامات تے فرمایا اوے میری اطاعت کرو اوے میرے رسول دی اطاعت کرو اللہ ملے گا کی فرمایا جدو اللہ اور دے رسول دی اطاعت کرو گے فرما برداری کرو گے
لعلکم ترحمون، تاکہ اللہ تعالیٰ تواڈے اتے رحمتاں نازل فرما دے، اللہ تواڈے اتے رحم کر دے۔ اوئے جس بندے اتے رحم کر دیتا جائے، جس بندے اتے رحمتاں نازل کر دیتیاں جان، او بندہ کامیاب ہو گیا دنیا آخرت اندر، اے بندہ کامیاب ہو گیا۔ کیوں؟ اللہ دیاں رحمتاں نے اس بندے نو گھیر لیا، اللہ دیاں رحمتاں نے اس بندے نو ڈھانپ لیا، اللہ دیاں رحمتاں نے اس بندے نو ڈھانپ لیا۔ اللہ نیکی کیوں کریے، اللہ اعمال کیوں کریے، اللہ کیوں کریے؟ اللہ رب العالمین فرماندے نے ان احسنتم احسنتم لانفسکم وان اسأتم فلہا، فرمایا اگر نیکی کرو گے، نیکی کرو گے تو تواڈے نفس واسطے، تواڈے اپنے واسطے ہے، نیکی کرو گے یہ تواڈے واسطے فائدہ مند بن جائے گی۔ اگر تسی برائی کرو گے فلاحا، یہ تواڈے واسطے ہے۔ نیکی کرو برائی کرو ساریاں تواڈے واسطے نے، چاہے نیکی کر لو چاہے برائی کر لو، فلاحا ہے تواڈے واسطے۔ نیکی کرو گے میں رب دے کول آؤ گے، پھر فرمایا میں رب دے کول آؤ گے، پھر میں رب العالمین تواڈے درجات بلند کر دیاں گا، تھانوں جنت دے اندر میں رب العالمین داخل کر دیاں گا۔ ہاں اگر نیکی کرو گے اے کہو گے کہ رب دی وحدانیت اندر، رب دی شان اندر میرے نیکی کرن دی وجہ دے نال رب دی شان اندر اضافہ ہو جائے گا۔ اللہ فرماندے نے نا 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 اے گل نہیں ہے، تسی سارے دے سارے مسلمان بن جاؤ، سارے دے سارے متقی بن جاؤ، میری شان اندر پھر بھی کوئی اضافہ نہیں ہوئے گا، میری بڑائی اندر پھر بھی کوئی اضافہ نہیں ہوئے گا۔ اور اگر تسی سارے دے سارے کافر بن جاؤ، مشرک بن جاؤ، ظالم بن جاؤ، گناہگار بن جاؤ، پھر بھی میں رب دی شان اندر ذرا بھی فرق نہیں آئے گا۔ نیکی کرو گے تو آڈے اپنے واسطے ہوئے گی، برائی کرو گے یہ بھی تو آڈے اپنے واسطے ہوئے گی۔ اس واسطے کہنا دے لوگو اس دنیا دی زندگی اندر اوے فیصلہ کر اسی نیکی والے کام کر رہے ہیں یا برائی والے کام کر رہے ہیں، رب نو راضی کرن والے اسی کام کر رہے ہیں یا رب نو ناراض والے کام کر رہے ہیں۔ اللہ رب العالمین تے فرماندے نے من عمل صالحا فلنفسہ، جس بندے نے نیک اعمال کیتے فلنفسہ، اس بندے دے اپنے نفس واسطے، جس بندے نے برائی کی تھی ومن اساء فعلیہا وما ربک بظلام للعبید، جس بندے نے برائی کی تھی او دے واسطے تے یاد رکھیا جے رب کسے دے اتے ظلم کرنے والا نہیں ہے۔ اللہ فرماتے ہیں اسی ظلم نہیں کرنے ہاں، اسی کسے دے اتے ظلم نہیں کر دے، ساڈا ایک قانون ہے لوگوں اسی ڈھیل دینے ہاں، بڑی مہلت دینے ہاں۔ اوے آخری وقت لگ رب دے در دے اتے آ جاؤ، آ کر کے منا لو میں رب دی تانوں معاف کر دیاں گا، میں تانوں اپنے ہتھاں نال بنایا، تواڈے چہرے بنائے ہتھاں دے نال بنائے، تانوں گن گن کر کے بنایا، آدم نو بنایا، آدم نو گن گن کر کے بنایا، او دے تو پھر اگے اولاد چلی ہے، ساری اولاد آدم علیہ السلام اندروں میں تانوں بنایا ہے اپنی عبادت واسطے، تے میں تانوں جہنم اندر سٹ کر کے کی کرنا ہے۔ میں تے چاہنا ہاں سارے دے سارے لوگ عبادت گزار بن جان اور میری جنت والے عمال کرن لگ جان، میں تے تانوں جنت اندر لے کر کے آن دی خواہش رکھنا ہاں، میں تانوں ساڑ کر کے کی کرنا ہے۔ لیکن بندہ آپ ہی آندا ہے، فرمایا جیڑا بندہ چاہتا ہے رب معاف فرما دے، وہ دی جنت اندر جانا چاہتا ہے رب انہوں جنت اندر لے کر کے جائے گا، اور جس بندے نے انکار کر چھڑیا اللہ اس بندے نے پھر جنت اندر نہیں جان دیں گے۔ صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر کیڑا بندہ ہے جڑا انکار کرے اللہ دی جنت اندر جانے تو انکار کرے؟ آپ علیہ السلام نے فرمایا جس بندے نے میری اطاعت کی تھی، اللہ دی اطاعت کی تھی، یہ تو تمہیں پتہ چلیا اے اللہ دی جنت اندر جانو تیار ہے، تیاری کر رہا ہے، اور جس نے میری نافرمانی کی تھی، اللہ دی نافرمانی کی تھی، یہ تو تمہیں پتہ چلیا اے بندہ جنت اندر نہیں جانا چاہتا، یہ تو دل نہیں کرتا میں اللہ دی جنت اندر چلا جاواں۔ اس واسطے نیک اعمال کرو، اللہ دی جنت اندر چلے جان دا موقع مل جائے گا۔ دعا ہے لسن سے ایمان اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔